حضرت عباس نے بیان کیتے نے اے جڑے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم تے اثار شروع ہو گئے نے میں بنو عبد المطلب دی موت نو جاننا وا میں تے بڑا جاننا وا عبد المطلب دے افراد دی موت دے وقت چہرے آندے عبد المطلب دے افراد نو جدوں موت آندی ہے تے انہاں دے چہریاں نو مینوں بڑی پہچان ہے ہن میرے بھتیجے تے آخر الزمان نبی دے جڑے اثار پہ نظر آندے نے اے میرے نبی دی زندگی دی بچت کوئی نہیں بس میرے نبی دا وقت پورا ہو گیا ہے دن 12 ربیع الاول دا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دیکھ دے نے امیشہ فرماندیاں نے میرا ویر عبد الرحمن آیا ہے تے دے ہاتھ دے اندر مسواک ہے میرے نبی بار بار مسواک دے وال ویکھ دے نے انج محسوس ہوندا اللہ دے پیغمبر مسواک کرنا چاہندے نے میرے نبی اما فرماندیاں نے میں مسواک اپنے ویر عبد الرحمن کول پکڑی ہے اللہ دے پیغمبر نو میں دے دیتی ہے میرے نبی مسواک چبانا چاہندے نے لیکن مسواک کمزوری دی وجہ تو بعض روایات اندر ہے آندا اللہ دے پیغمبر دے ہاتھوں ہی مسواک گر گئی ہے میرے نبی نے فرمایا عائشہ ذرا مینوں مسواک جڑی ہے نرم کر کے دے مسواک اما فرماندیاں نے میں اپنے دنداں نرم کر کے پیغمبر نو دیتی ہے تے اوویں اللہ دے نبی نے اپنے منہ مبارک اندر داخل کر لئیے تے اما فرماندیاں نے او لوگو جتے اللہ نے میشہ تے بڑے بڑے احسان کیتے نے او تے رب نے بھی جاندیا احسان کر دیتا ہے میرا تے میرے نبی دا دنیا تو جاندیا لب بھی کٹھا کر دیتا ہے میرے نبی دا تے میرا لب بھی کٹھا ہو گیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال اپنے صحابہ نو وصیت کی تھی آپ فرماتے نے میرے جانثارو او میرے فداکارو میں نبی تہاڈا دنیا تو جا رہا تے تانوں وصیت کر لیا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا میرے نبی علیہ السلام دے چہرہ مبارک تے یمنی چادر ہے دن گڑاوے دن آج دا 12 ربیع الاول دا دن ہے اللہ دے پیغمبر فرماتے نے اللہ یہودیاں تے اللہ عیسائیاں تے لعنت کرے کیوں لعنت کرے آپ نے فرمایا انہوں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا اللہ لعنت کرے قبراں تے سجدے کرنے والیاں نو میرے نبی نے دنیا تو جاندیاں پیغام توحید سنایا ہے دس میں پوچھنا چاہنا تیرے میرے ملک اندر قبراں تے سجدے تے نہیں ہوندے ہر بابے دی قبر نو سجدہ ہر جناب بابے دے پیراں تے سجدہ ہر بابے دے گٹیاں تے سجدہ او دس اپنے پیغمبر دی کیڑی تو لاج رکھی ہے مسلماناں گل وہابی سنی دیوبندی کوئی نہیں گل پیغمبر دی حدیث دی ہے میرے نبی جاندیاں کی فرماندے نے اللہ لعنت کرے عیسائیاں تے یہودیاں تے جنہاں نے نبیاں دیاں تے مولویاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا ہے اما فرماندیاں نے بھئی نہ سحری و نہ غری جدو اللہ دے پیغمبر دنیا تو گئے نے گھر بھی میرا ہے تے گود بھی میری ہے میں پیغمبر علیہ السلام دا انج کر کے سارا اپنے سینے دے نال لایا ہے اللہ دے پاک پیغمبر نے 3 وار صلات دے جملے بولے نے 3 وار اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہم اغفر لی دے جملے بولے نے بعد دے اندر اللہ دے محبوب علیہ السلام فرماتے نے اللہم بالرفیق لالا اوے سنو اپنے نبی دیاں آخری یادگار گلا اللہ جاندا جس بندے دے دل اندر دل دھڑکدا پیا ہے پیغمبر دی موت پاک تے زندگی دے آخری ایام سن کے اندے ہنجو نکل آندے نے میرے نبی دے 3 بار جملے بولے نے اللہم بالرفیق لالا اما فرماندیاں نے ہن میں ویکھ دی پیاں آہستہ آہستہ میرے نبی دا ہاتھ مبارک زمین والا آنا شروع ہو گیا ہے تے میں اللہ دے پیغمبر دا ہاتھ سینہ پاک تے رکھ دیتا ہے تے میں ویکھنی ہاں نبی پاک دے جسم دا بدن مبارک بھی میرے جسم تے آ پیا ہے تے میں جلدی دے نال میں کال دے نال اللہ دے پاک پیغمبر نو 4 پائی تے لٹا دیتا ہے اما فرماندیاں نے جے میں غور نال ویکھیا تے مینوں یقین ہو گیا نی عائشہ تیرے گھر دیاں رونقاں ڈر گئیاں نی عائشہ تیرے گھر دیاں ہاں تیریاں رونقاں تے خوشیاں چلیاں گئیاں عائشہ جو فاطمہ یتیم ہو گئی ہے باہر نبی دے صحابہ مسجد نبی دے دروازے تے نے عرض کر دے نے اماں دسو نبی پاک دا کی حال ہے تے
اما عائشہ فرماندیاں نے او نبی دے ساتھیو نبی دے جانثارو اج قیامت صغرا قائم ہو گئی جے جڑے نبی دے وضو دے قطرے زمین تے نہیں سو ڈگن دیندے اج اللہ دے پیغمبر سانو چھڈ کے اج سانو یتیم کر کے مدینیوں اپنے رب کول جنت دے اندر ٹر گئے نے میرے نبی دا میرے پیغمبر دا ہم سا پیارا عمر آیا ہے وہ کوئی نہ آکھے نبی پاک دنیا تو چلے گئے نے کوئی نہ آکھے اللہ دے نہیں ہو سکتا نبی اپنے عمر نو چھوڑ کے نہیں جا سکتے کوئی نہ آکھو اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے نے نہیں ہو سکتا کدی نہیں ہو سکتا ساڈے نبی سانو چھوڑ کے نہیں جا سکتے میرے پیغمبر دے عمر حواس باختہ ہو گئے نے تے عمر کہندا ہوئے سن لو جیڑا بھی کہے گا نبی پاک دنیا تو چلے گئے نے میں مار کے تلواروں دی گردن دا اتار کے رکھ دواں گا تے جناب صدیق رضی اللہ تعالی عنہ آئے نے تے جناب صدیق نے جناب فاروق نو کندیاں تو پکڑ لیا ہے نال فرماندے نے او پیارے عمر نو کندیاں تو جناب صدیق نے پکڑے ہے لے گئے نے جناب مسجد نبی دے نبی دے اندر جناب صدیق رضی اللہ تعالی عنہ منبر تے بہ گئے نے منبر تے بہ کے تے جناب قرآن پڑھنا شروع کر دیتا ہے ہم قرآن پڑھدیاں فمن کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت کہندے نے لوگو اما بعد اج تو بعد گل سن لو تواڈے وچوں جڑا محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی اج محمد اللہ دے نبی دنیا تو چلے گئے نے تے جڑا رب دی عبادت کردا سی رب زندہ ہے تے قیامت تک واسطے قائم ہوئے گا تے کیا مسلمانوں کیا تہاڈا نبی دنیا تو چلا جائے تے تسی دین تو پھر جاؤ گے تے جڑا بندہ دین تو پھر جائے گا اور رب دا تے نبی دا کچھ نہیں بگاڑے گا موت آنا کسے نبی دی توہین نہیں میں تواڈے رب نے تانوں پہلے ہی دس دیتا سی کہ میں اپنے نبی نو فوت کراں گا میں اپنے نبی نو اپنے کول بلاواں گا جدوں دین پورا ہو جائے گا تے تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اپنے نبی دی وفات تے دین تو پھر جائے تے حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں کچھ ہوش آیا تے مینوں انجی محسوس ہویا جویں کہ قرآن دیاں تاں ہونی نازل ہوندیاں پیاں نے حالانکہ نازل احد دے میدان دے اندر قرآن دیاں آئیاں جدوں افواہ پھیلا دتی گئی کافراں نے کہ محمد نو شہید کر دتا گیا ہے صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے قدم اکھڑ گئے تے اودوں اللہ پاک نے قرآن دیاں تاں نازل کیتیاں تے میرے سونے جمعے دا